وی تاسے توحید نہ بیانو دے خدای شان نہ بیانو ہر وقت نبی علیہ السلام صفتو نہ کوا لگیایو دے حضور شان بیانو ڈوڈا چور پما سوال وس جال حق کانفرنس پکے دے یوٹے ویلتا سے نبی علیہ السلام صفتو نہ کو نبی علیہ السلام بے اچھا صفتو نہ کول مالتا سوال پا مقصد زپویو چھتا دعوائی چھے نبی علیہ السلام بے خدای صفتو نہ کول خدای شان بے بیاناو مال منے چھے نبی علیہ السلام بے خدای شان بیاناو دے خدای صفت پہ کاو خدار تو آیا چھے خدای اچھا صفت کبھی سبحان اللہ ہوا ہے خدای چا شان بیانوی خدای چا عظمت بیانوی مال ٹول قرآن اچت کا دے قرآن صفحے صفحے باندے علم مصطفیٰ ذکر موجود دا اخلاق مصطفیٰ ذکر موجود دا جمال مصطفیٰ ذکر موجود دا دے مصطفیٰ شانونا دے قرآن صفحے صفحے چا موجود دی کہ دے خدای صفت کول دے مصطفیٰ سنتی نو دے مصطفیٰ صفت کول دے اللہ سنتا اچھا علماء اہل سنت چو پر زمدی دے خدای سنتو باندے با عمل کوی دے رسول اللہ صفتو نبا بیانے اعلی حضرت زم البرکت فرمائی تجھ اے رضا خود صاحب قرآن مداح حضور اے رضا خود صاحب قرآن مداح حضور تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کے تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی کپو پیار رونو سبحان اللہ ہوا ہے صابر بابا دا غرنگی قریب ترجمہ کے ہوئے تے خیر الوارا مصطفیٰ مجتبہ مہربانا پامن سب بالا تر ہر چانا